وکیل صحابہ خطیب ایشیا قاری عبد الحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ قرآن پڑھیا کر دے تے انہاں پڑھنا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. بول میرے پتری ذرا اچھی کا سبحان اللہ تے ترجمہ کرنا کرنا تے کہنا اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے تے ولی کامل سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا تے لوگا جھوم جانا اس طرح کامو کی دا ممبر تے سید عبد الغنی شاہ قرآن پڑھیا کر دے اللہ تعالیٰ فرما دے نے فمن کان یرجو لکاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. تے ترجمہ کرنا تے کی کہنا اوے چار چفیرے پیاں سونے دیا تم مانی اوے چار چفیرے پیاں سونے دیا تم مانی خلق مٹھا سو شہدا جا کر دیتا تم مانی اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے گناہگار اتے فضل غفار دا اے نام محمد والا کال جے ٹھار دا.